محمد یعقوب آسی ٹیکسلا پاکستان۔ پنجابی غزل۔ ایک دن لڑ گئیاں سن اکھاں، اسے دن دیاں جاگن اکھاں، تعبیراں نے نیند اڈائی، پھر بھی سفنے ویکھن اکھاں، تعبیراں نے نیند اڈائی، پھر بھی سفنے ویکھن اکھاں، خبرے کون تماشا بنیا ہے، اس ڈروں نہ کھلن اکھاں۔ شعر دیکھو کہ آلے بھولے گھگو گھوڑے، ویکھ ویکھ نہ رجن اکھاں، آلے بھولے گھگو گھوڑے، ویکھ ویکھ نہ رجن اکھاں، پنڈا پیر تروئی جاندے، مڑ مڑ پچھے جھاکن اکھاں۔ اس کا پہلا مصرع کتاب دا ٹائٹل بنیا ہے۔ پنڈا پیر تروئی جاندے، مڑ مڑ پچھے جھاکن اکھاں، باہر زمانہ ویری ہوئیا، گھریں وکھاندے سجن اکھاں، باہر زمانہ ویری ہویا، گھریں وکھاندے سجن اکھاں، دکھاں دی ٹھیری تے بہ کے، دکھاں دی ٹھیری تے بہ کے، سچے موتی رولن اکھاں، بڑا دریڈا ویکھ دیاں نے، تیریاں چانن چانن اکھاں۔ شعر جناب کہ میرا درد وڈاون آیا ہے، پھر کیوں تیریاں ہسن اکھاں، اے سچے شیشے نے آسی جلیا، جھوٹ نہ بولن اکھاں۔ 31 اگست 1985۔